ملتان دے حلقہ پی پی 211 ایچ پی ٹی آئی دے حمایت یافتہ بوسن خاندان پیپلز پارٹی شمولیہ دا اعلان کر لیتا. آزاد امیدوار ملک عاشق بوسن علی حیدر دے حق دستبردار. بجلی دیاں قیمتیں اضافہ نون لیگی حکومت دے سمرات ہیں جنہاں انہاں دی کارکردگی دی کلی کھول دیتی ہے. احتساب عدالت دے فیصلے تو عدالتاں کو مزید تقویت مل سی. شاہ محمود قریشی دا کارنر میٹنگ تو خطاب. کارنر میٹنگ دے دوران اسرے دی نمائش مہنگی پی گئی. مظفر گڑھ دے حلقہ این اے 186 پیپلز پارٹی دے امیدوار سابق وزیر دفاعی پیداوار سردار عبدالقیوم خان جتوئی دے پتر داؤد خان جتوئی دے محافظ دے خلاف مقدمہ درج کر دیا گیا.